دا سایہ صرف اللہ پاک تیرے تک آیا ہوئے گا. اندازہ کرو نا اللہ پاک تیرے دے سائے دا موسم کتنا زبردست ہوئے گا, کتنا سہانا ہوئے گا, کتنا خوشبودار ہوئے گا, کتنا الگ ہوئے گا. اللہ اللہ میں قربان جاوا اللہ پاک تیرے دے سائے تھلے کیڑے کیڑے بندے ہوڑ گے. اللہ دے نبی فرماتے نے سبعتن یذلہم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ. فرمایا 7 طرح دے بندے اللہ پاک دے عرش دے سائے تلے کھڑے ہوں گے. کیڑے کیڑے بندے؟ امام عادل عدل کرن والا عمران ورجل شاب نشا فی عبادت اللہ. وہ نوجوان جڑا جوانی اللہ پاک دی عبادت میں گزارتا ہے. ورجل دعته امرأة ذات نسب و جمال فقال انی اخاف اللہ. ہو نوجوان جنہوں خوبصورت حسن و جمال والی نسب والی عورت برائی کی دعوت دے وے دے آنکھی میں اللہ پاک تو ڈر لگتا ہے. میں کوئی برائی نہیں کرنا چاہتا, یہ بھی اللہ پاک تیرے دے ظاہر تلے ہوئے گا. اور فرمایا ورجلانی تحابا فی اللہ. ہو دو نوجوان جڑے آپس وچ محبت کرتے نہیں اللہ واسطے, آپس وچ پیار کرتے نہیں اللہ واسطے, ایک دوسرے دا کھانا پکاتے نہیں اللہ واسطے, ایک دوسرے دی چاہ پکاتے نہیں اللہ واسطے, آپس اندر رل کے بیٹھتے نہیں اللہ واسطے. آج تسی آگے بیٹھے ہو اللہ واسطے. میں گفتگو بیان کرنا ساڈا بیٹھنا اللہ دی رضا واسطے. او دو بندے جنہ دی محبت, جنہ دا یارانہ, جنہ دا تعلق, جنہ دی دوستی, جنہ دا بھلپا, جنہ دی فرینڈشپ صرف اللہ دی رضا واسطے وچ کوئی لالچ کوئی نہیں, نہ دنیا دا لالچ ہے, نہ دولت دا لالچ ہے, نہ پیسے دا لالچ ہے. اللہ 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 اب تے دی وقار سانو چاہیے اسی اپنے یاراں نوں چیک کریا کریے, اپنے دوستاں نوں چیک کریا کریے. میرے دوست کیویں دے نے, میرا یارانہ کیویں دا ہے, میرا تعلق کیویں دا ہے. ایویں پنڈ بنی پھرنا سجنا دی, ایویں پنڈ بنی پھرنا اپنے یاراں دی. میرے بڑے یار نے, میرے بڑے یار نے, میرے بڑے دوست نے, میرے 200 فرینڈ نے. کدی انہاں نوں پرکھیاں کر, کدی انہاں نوں کھولیا کر, کدی انہاں نوں زمایا کر. وچوں کوئی لویا للڑ نکلے گا, کوئی ڈنڈے دا مال نکلے گا, کوئی فصلی پٹیرا نکلے گا, کوئی دودھ پینا مجنو نکلے گا, کوئی مطلبی یار نکلے گا, کوئی تیری پراتو جو جھوٹے رہن دا بھوکا نکلے گا, کوئی تیری کولوں پیسے مٹھن والا نکلے گا, کوئی تیری اسی والے کمرے دے وچ ٹھنڈیاں ہواواں لین والا نکلے گا.